فرمایا 10 بابا شانہ کی تھولیاں ہونی عرض کردہ نبی اللہ جدو میں جوان ہویا میری وڈیری جی ماں بیمار ہو گئی میں کچھ نہیں کیتا 20 سال اپنی ماں دی خدمت کردہ رہے ہوں عرض کی دی سونے جڑے ویلے ماں دا آخری بیلا آیا تیری اماں نے آکھا وے پتر آیا جاؤ ترہ جاندی باری ماں دے سینے نل لگ جاؤ عرض کی دی سونے میں ماں دے سینے دے لیٹ گیا میری امی کہن لگیاں ربا میں اپنے پتر دے بڑا راضی چلی آؤں 20 سال میرا پتر میری خدمتاں کردہ رہے آئی جو مگ دی رہی میرا پتر دیندہ رہے آؤ آج میں ڈر چلی آؤں میرے بعد کسے ماما بالیاں دعاواں نہیں دینی آؤں میں جاندی والی ایک کوئی دعا دے چلی آؤں جی میں 20 سال میریاں مندہ رہے آئے جدو میں ٹر جاواں تو ایدیاں مندہ نہیں اس حوالے نال میں قرآن مجید فرقان حمیدی آیت مبارکہ پڑھ لیں رب تعالیٰ نے ارشاد فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا فرمایا میں توہاڈا رب میں توہاڈا پالنہار میں توہاڈا پروردگار حکمن وصیت کرنا کہ جدو بھی عبادت کریو میری ہی کریا جی اور وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا میری عبادت دے بعد جڑا سارے تو اہم کم کرنا ہے فرمایا اپنی ماں تے اپنے باپ تے احسان کرو انسان اپنے والدین تے احسان کس طرح کر سکتا ہے اولاد اپنے ماں باپ دی خدمت کر کے اپنے ماں باپ تے کوئی احسان تے نہیں نہ کر دیا پھر اللہ قرآن مجید کیوں فرما رہے بار بار کہ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اپنی ماں تے اپنے باپ تے احسان کرو وہ کیڑا احسان ہے جڑا اولاد اپنے ماں باپ تے ہوں گا اور کیا انسان اپنے والدین پہ کوئی احسان کر بھی سکتا ہے مگر قرآن مجید اللہ بار بار فرماتا ہے وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اپنی ماں پہ باپ پہ احسان کرو ایک نوجوان ایک مائی وڈیری نو کندھیاں تے بٹھا کے کعبے دا طواف کروا رہا اس نوجوان نو کسے دسیا کہ آج جڑے بابا جی تیرنا طواف کعبہ کر رہے کہ نبی کریم دے صحابی نے حضور دے چچا زاد حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ بانے اس نوجوان کو خیال آیا کہ بڑے فقیہ صحابی نے میں نہ کل مسئلہ پوچھ لوا انہیں عرض کی تھی حضور اجڑی کرنے تے مائی بیٹھی اے میری ماں ہے میرا گھر مکے تو 6 میل دور ہے اج میں گھر گیا تھے میری امی نے فرمایا بیٹا میرا دل کردہ مکہ دا طواف کر کے آما میں اپنی وڈیری ماں نو کندھے تے اٹھایا پیدل چل کے کعبے تک آیا عرب بھی انہاں گرم پتھراں تے چل کے آیا تے جنہ دے گوشت دا ٹکڑا رکھی تے وہ بھی کباب بن جائے پاؤں چے چھالے بن گئے ماں نو کندھے تے اٹھایا کعبے دا طواف بھی کندھے تے کرا رہا سوال ایک کرنا سی کہ اج میں اپنی ماں دا حق ادا نہیں کر چھڑیا حضرت عبداللہ بن عباس نے فرمایا بیٹا کہ ماں دے سارے حق دی گل کر رہے ہیں انہیں عرض کی جی حضور میں ماں دے سارے حق دی گل کر رہا حضرت ابن عباس نے ارشاد فرمایا کہ سن تینوں جنم دیمہ لگیاں جڑی تکلیف دے لمحے تیری ماں تے گزرے سننا انہیں لمحے جو ایک لمحے دا بدلہ بھی اجے ادا نہیں ہویا فرمایا تیرے بچپن چ جڑا تیری ماں نے تینوں دودھ پلایا اس دودھ پلاواں دے ایک لمحے دا بدلہ بھی اجے ادا نہیں ہویا تو انسان کتنی بھی خدمت کر لبے اپنی ماں تے اپنے باپ دے ایک لمحے دا بدلہ ادا نہیں کر سکدا تو احسان کس طرح کرے تو قرآن مجید چ اللہ فرما دے وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اپنی ماں تے باپ تے احسان کرو در اصل قرآن پاک چ اللہ نے ایک اصول ارشاد فرمایا حل جزاء الاحسان الا الاحسان فرمایا احسان دا بدلہ صرف احسان ہے عربی کے اندر کہتے ہیں کہ الانسان عبد الاحسان انسان احسان دا غلام ہوتا ہے کوئی کسے تے احسان کرے ہوئے نسلی تے اپنی نسلہ نو بھی دس کے جاندہ ہے کہ او فلاں بندے میرے تے احسان کیتا سی ادھنال اچھا سلوک کرے آجے تو اللہ تے رسول تو بعد انسان دو تے سب تو زیادہ احسان یاو دی ماں دینے تے یاو دے باپ دینے
اللہ فرماتا ہے کہ انہاں تے احسان کری جا تے بھلی جا، اے نہ سمجھی تو اپنی ماں تے باپ تے احسان کیتا ہے، اے سمجھی میں اپنی امی تے ابو دے احسان دا بدلہ پہ ادا کرنا۔ اولاد دا اپنے ماں باپ تے کوئی احسان نہیں ہوتا، جے کر بھی لوے تے او اجے اپنے ماں پیاں دے احسان دا بدلہ پہ ادا کر دے، نہ انہاں دے بدلے پورے ہونے، نہ تیرا کوئی انہاں دے احسان ہونا۔ تو اللہ فرماتا ہے انہاں دی خدمت کر کے احسان نہ سمجھی جڑا انہاں تیری خدمت کیتی سی اجے تو اس خدمت دے بدلے ادا پہ کرنا ہے۔ تو گرامی قدر حضرات، قرآن مجید کے اندر اس موضوع کو اللہ نے بار بار بیان فرمایا۔ سنیے قرآن، اللہ قرآن مجید کے اندر ماں باپ کی کیویں عظمت بیان فرما رہے ہیں۔ پڑھیے بھائی جو سبحان اللہ کھو گئے تھے، ماشاءاللہ سردی بھی کافی ہے اور رات دا وقت بھی کافی گزر گیا ہے، تو اس ویلے بندہ ویسے بھی سبحان اللہ کہیں جو کریں گے نہیں ہے نا۔ تو طبیعت میری بڑی نساسی، دوستہ نے دسیا ہے کہ شاید میں سیدھا ڈاکٹر کو لوئی توڑے کو لا رہا ہوں، کھانسی زکام بخار بڑا سی، مگر میں کوشش کرتی ہوں کہ پھر بھی میں توڑے مزاج دی گفتگو کر دیں۔ میں تے بڑی چھٹی منگی کہ آجی انہیں چھٹی دے دیو، پر نہیں، وہ کہندے ہیں کہ مکتب عشق کا دستور نرالا دیکھا، اس کو چھٹی نہ ملی جس نے سبق یاد کیا۔ دنیا دے سکول چ سبق دی یاد ہو جاتے چھٹی ہو جاندی ہے، عشق دے سکول چ سبق یاد ہو جاتے پھر چھٹی کدے نہیں ملتی ہے۔ تو مکتب عشق کا دستور نرالا دیکھا، اس کو چھٹی نہ ملی جس نے سبق یاد کیا۔ تو میں نے اس تو بھی چھٹی شاید نہیں دیتی جاندی، پر لوگ کہندے سن کہ آجو بے شک تھوڑی دیر واسطے آجو، میں حاضر خدمت ہاں۔ سنیے قرآن، اللہ نے ارشاد فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ وَإِلَيَّ الْمَصِيرُ۔ قرآن مجید میں مختلف مقامات 4 آیات پڑھی ہیں۔ ان چاروں آیات اللہ نے ماں باپ دا ذکر کے مٹھے انداز فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، اور چوتھی آیت اللہ نے فرمایا اَنِشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ، فرمایا میرا بھی شکر ادا کرتے، ماں باپ دا بھی شکر ادا کر۔ گرامی قدر حضرات، ایک دن اللہ دے نبی حضرت موسیٰ کلیم علیہ السلام ملک انطاکیہ تو ملک شام مل ہجرت فرما رہے، اچانک پہاڑا میں جا کے اللہ دے نبی نو تھکاوٹ ہوئی تے عرض کی تھی اللہ تیرا نبیاں تھک گیا میں نو سواری عطا فرما۔ اللہ نے فرمایا کہ اس پہاڑی دے پیچھے چلے جاؤ، میرا ایک ولی بیٹھا ہے، ادھ کل جا کے سواری لے لو۔ اللہ دے نبی موسیٰ کلیم فرماتے ہیں میں پہاڑی دی اوٹ چگیا دیکھے ایک ولی بیٹھا ہے، یاد الہی پہ کر دے، اکھیاں باندھنے، الٹی ہی چال چلتے ہیں دیوانگان عشق، آنکھوں کو بند کرتے ہیں دیدار کے لیے۔ دنیا دار نے ویکھنا ہوئے اکھ کھول کے ویکھ دے، اللہ والے ویکھنا ہوئے تو اکھ بند کر کے ویکھ دینے۔ اس بابے دیا اکھیاں بند یاد الہی پہ کر دے، رب نہ لو لگائی بیٹھا ہے۔ گرامی قدر حضرات، حضرت موسیٰ فرماتے ہیں بابا السلام علیکم۔ اس بابے نگاہ اٹھا کے حضرت موسیٰ دے کلیم دے چہرے بل بیکھے تھے، کہنے لگا موسیٰ وعلیکم السلام، حضور بہ جاؤ۔ اللہ دے نبی فرماتے ہیں میں بہ گیا تھے، میرے ذہن چ خیال آیا انہوں میں ملیا پہلی باراں، انہوں میرا نام کنے دسے ہے؟ تے بابا اکھ کھول کے کہنے لگا نبی اللہ جڑا رب منو توانو میرے کل بھیج سکتا ہے نا، وہ منو توڑا نام ہی دس سکتا ہے۔ اتنا کہہ کے بابے اکھیاں بند کی دیاں تے پھر تسبیح پہ پڑھ دے۔ اللہ نے نبی موسیٰ فرماتے ہیں میں ویکھیا اتھے گرائیں کوئی نہیں، پنڈ کوئی نہیں، چک کوئی نہیں، آبادی کوئی نہیں، بستی کوئی نہیں، شہر کوئی نہیں، اے بابا سواری کتھوں لے آ کے دے گا؟ تے بابا کو کھول کے کہنے لگا نبی اللہ کی ہویا جے سواری کوئی نہیں تو ہانوں تے سواری چاہی دیئے نا، کی ہویا جے بستی کوئی نہیں، میں جتھوں مرضی لے آ کے دے ماں۔
اللہ دے نبی موسیٰ کلیم فرما دینے بابا جدو یاد الہی تو فارغ ہو گیا عرض کردہ نبی اللہ سواری آجے فرمایا آ جائے بابے نے آؤ سمون والے بیکھے آؤ ایک بدل دا ٹکڑا فضا چڑھتا جا رہے آؤ بابے نے اشارہ کیتا کہنے لگا زمین سے آ جاؤ اللہ دے نبی موسیٰ کلیم فرما دینے میں بے کے حیران رہ گیا آؤ بدل دا ٹکڑا زمین سے آ کے گھوڑا بن گیا آؤ بابے نے عرض کیتی نبی اللہ پہ جو سواری آ گئی ہے اللہ دے نبی فرما دینے بہنا تے بھول گیا آؤ فرمان لگے بابا میں نبیاں تو ولی ہیں 10 کنیاں کو تسبیحاں پڑھ کے اللہ نو راضی کر لے آئی 10 کنیاں کو راتاں جا کے اللہ دا قرب پا لے آئی کنیاں کو باتاں کر کے اللہ دے نیڑے ہو گئے آئی بدلاں دے ٹکڑے زمین تے بلا لینے بابے چیخان مار کے رو پہ آؤ عرض کردہ نبی اللہ آؤ نہ میریاں نمازوں دا کمال ہے نہ میریاں تسبیحاں دا کمال ہے نہ میرے جگراتیاں دا کمال ہے فرمایا 10 بابا شانہ کی تھولیاں ہونی عرض کردہ نبی اللہ جدو میں جوان ہویا میری وڈیری جی ماں بیمار ہو گئی میں کچھ نہیں کیتا 20 سال اپنی ماں دی خدمت کردہ رہے ہوں عرض کی تھی سونے جڑے ویلے ماں دا آخری بیلا آیا تیری اماں نے آکھا وے پتر آیا جاؤ ترہ جاندی باری ماں دے سینے نل لگ جاؤ عرض کی تھی سونے میں ماں دے سینے دے لیٹ گیا میری امی کہن لگیاں رب آؤ میں اپنے پتر دے بڑا راضی چلی آؤں 20 سال میرا پتر میری خدمتاں کردہ رہے آئی جو مگ دی رہیاں میرا پتر دیندہ رہے آؤ آج میں ڈری چلی آؤں میرے بعد کسے ماما بالیاں دعاواں نہیں دینی آؤ میں جاندی والی ایک کوئی دعا دے چلی آؤ جی میں 20 سال میریاں مندارے آئے جدو میں ٹر جاواں تو ایدیاں مندار میریاں مندار ہے تو ایدیاں مندار میریاں ماندہ رہے تو ایدیاں ماندہ نہیں عرض کہتی سونے میں اپنی ماں دے سینے تے لیٹیاں میری امی نے دعا کی تھی تے میری امی دی روح پرواز کر گئی لاہور مغل پورا والے لاہور مغل پورا والے مرنا تے سارے ہمیں پر دعا کرے کرو کسی دی ماں نہ مرے کسی دی ماں نہ مرے نیتے جا کسی اس کو پوچھ جی دی ماں مر گئی ہے عید والے دن سادہ زمانہ نوے کپڑے پا کے خوشیاں منا دا ہوں دے تو جنہ دیا ماما مر گئی ہے نا وہ عید دی نماز پڑھ کے قبرستان جا کے ماں دی قبر تے روندے ہوں دے ماں ٹر جائے تے یقین کرو پھر عیدہ بھی عیدہ نہیں لگ دیا قبرستان ہے نا لوگاں نو رات نو قبرستان کو لوگ گزر دیا ڈر لگ دے پر جب ماں قبرستان ٹور جائے پھر قبرستان چو ڈر نہیں لگ دا پھر دل کردہ جا کے ماں دی قبر تے بیٹھ کے رج کے رو لما خوشی آوے تے پھر بھی ماں یاد ہو دیئے دکھ آجے پھر بھی یاد ماں پہ ہی ہوں دینے عارف گڑی رحمت اللہ علیہ فرما دینے باؤ تمرے شر ننگا ہووے پیر مرنے کنڈ خالی اے ماں باجے محمد بشاؤ ایک کون کرے رکھوالی سارے سامنے آجو اسٹیج دیکھ پڑھنا ہے اسٹیج گر جے گا ادھر آجو سامنے نیچے آجو سارے سامنے آجو یا پھر میں نے بھی نیچے بلا لو میں بھی ہوتی ہے نیچے سائیڈ تو آجو تھلے آجو ساری تھلو آجو فرینڈ میں سارے
عارف گڑی رحمت اللہ علیہ فرما دلیں باؤ مرے سر ننگا ہووے تیر مرنے کنڈ خالی اے ماں باوجے محمد بخشاؤ کون کرے رکھوالی بھائی ماں باوجے محمد بخشاؤ میرا بیلیوں نو سامنے بلا لو بھائی میں بار بار عرض کرنے اگر ڈگ پہ گا سٹیج تے کسی دا کوئی فائدہ ہو جانا ہے نقصان ہو جائے گا سارے اندر سامنے آجو نا سامنے آجو میرے سامنے آجو بسم اللہ ایک دن ابو جاؤل نے میرے نبی دے مدد تے پتھر مارے آؤ نبی کریم دا خون نکلیا کملی والے روندیاں کعبے دے اندر آ گئے سارا دن میرے نبی کعبے وال بیٹھ کے روندے رہے نالے عرضاں کر دے رہے کعبے والے دکھ ماواں نو سنائی دینے دکھ پیواں نو سنائی دینے عرض کی اللہ میری ماں بھی کوئی نہیں میرا باپ بھی کوئی نہیں عرض کی اللہ تینوں دکھڑے سناونے آیا ہو سارا دن میرے آقا کعبے وال بیٹھ کے روندے رہے شام دا ویلا چاچا میر حمزہ شکار کر کے گھرے آئے نوکرانی کھانا رکھ دی رونے لگے پئی امیر حمزہ فرمان لگے رونی کیوں ہیں کہنے لگی کعبے کھلوں گزری سا محمد کلیاں بیٹھ کے پیا روندہ آسی چاچے نے پوچھا کیوں روندہ ہیں کہنے لگی سنے ابو جاؤل نے مارے ہیں چاچے دا خون کھولے آؤ جا کے ابو جاؤل دے سرے جے کماؤ نہ ماری او دا سر پھاؤڑ کے کعبے دے اندر آ گئے کملی والے نو پھڑ کے سینے نہ لایا کہنے لگے سنیا چپ کر جاؤں میں تیرا بدلہ لے آیا ہوں راوی لکھ دا میرے نبی چاچے دے بادو چھڑاؤں آدھیتے فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں آج میرا کوئی بابا نہیں آج کدے باپ زندہ یودا ہو لوگی یتیم سمجھ کے نہ مار دے آج کدے ماں زندہ یودی نکرانج کلیاں بے کے نہ روندا ہو اپنی ماں دی گودی چرو لیندہ ہو پر آج باپ بھی کوئی نہیں آج میری ماں بھی کوئی نہیں ماں باج محمد بخشاؤ کون کرے رکھوالی بھائی ماں باج محمد بخشاؤ کون کرے رکھوالی اے ماما والے ماما تے کل شاید فریاد لے جاندے پر مویاں ماما والے رو رو آپے چھپے کر جاندے بھائی مویاں ماما والے رو رو آپے چھپے کر جاندے ایک دن کملی والے آقا نے عشاء دی نماز پڑھائی میرے نبی نے صحابہ با رخ انور کیتا صحابہ نے بیکھا نبی کریم دیاں کج چم چم اتھرونے صحابہ کھڑا مار کے رو پہ عرض کی تھی ماداؤ دینے نوالے آؤ سنے رونا کیوں ہے عرض کی تھی کملی والے آؤ کسے دکھ دیتا سانو دسو اسی اپنے پتر دوڑیاں ظلفہ تو بار دینے آؤ میرے آقا نے فرمایا صحابہ میں نو کسے کچھ نہیں آکھے آؤ عرض کی تھی کملی والے روندے کیوں فرمایا صحابہ میں نو میری ماں دی یاد پیوں دی میں نو
میری ماں پہ یاد آتی ہے اج میں محمد دا دل کردا ہے حجرے چ میری ماں آمنہ بیٹھی ہوئے میں عشاء دی نماز پڑھدا ہاں میری امی دی آواز آوے اے میرے پتر محمد میری گل سن جاؤ فرمایا میں محمد دا جی کردا ہے اج ماں دی آواز آوے میں رب دی نماز چھڑ کے اپنی ماں دی گل سن کے آواں پتہ چلے آؤ مویاں ماواں والے رو رو آپے چھپے کر جاؤں دے اے بے شک مگروں لذت دینی بات دناواں والی پھر نہیں لبدی دنیا اندر الفت والی بھائی پھر نہیں لبدی دنیا اندر الفت والی گرامی قدر حضرات اج ماں بلاوے نا تے پتر بول دے نہیں جب بول پاون تے اتنا برا بول دے نا کہ ماں دا کلیجہ ہلا کے رکھ دے اج ماما روندیاں تو باپ کرلان دے میں تو ہاڑی گل نہیں کر رہے میں انہوں دی گل کر رہے ہیں جنہاں دیا ماما روندیاں آکی کہہ دیا آسی صاحب بھائی انج کرو مرد سارے بیجو مرد بیجو سارے کھلو کے تماشے بیکھی تھے نا ملاد بیٹھ کے ادب نہ سنی تھے جتے تماشا بیکھنا آئیو پھر کھڑے رہو جی حضور دا ملاد سننا آئیو پھر بیٹھ جو شاباش بڑے چھے لوگ اسی ماشاءاللہ بھائی بیگے توڑی مہربانی بھریا اسی کا جانی ہے جس کا توڑ چڑھ مائیں آکے کہندی آسی صاحب کوئی تویز لکھ دیو کوئی وظیفہ دیو میرا پتر میں نہ بلاندہ نہیں تیری ماں بلاوے تو بولے نا پر جس نبی دا تو کلمہ پڑھیا اس نبی نے فرمایا کہ میں محمد دی ماں بلاوے تے میں رب دی نماز چھڑ کے ماں دی گل سن کے آؤں میں اکثر گل سنانا کہ میرے سیال کوٹ دے ایک بہت بڑے خطیب گزرے نے حضرت علامہ مولانا محمد یوسف سیال کوٹی رحمت اللہ علیہ آپ اپنی تقریریں فرما دے سن کہ جدو میں جلسے ہیں تقریر کر جاواں تو لوگ اشتہارت میرا نام لکھ دے میرے نام دے نال لوگ القابات لکھ دے خطیب پاکستان مقرر شعلہ بیان عالم نبیل فاضل جلیل حضرت علامہ مولانا حافظ قاری مفتی محمد یوسف نقشبندی مجددی دامت و برکاتہ ملالیہ لوگ ایڈو لمبا نام لکھ دینے پر میرے کلیجے ٹھنڈ نہیں پھیلی پر جدو ادھی رات ویلے میں جلسہ مکا کے گھر جاوانا تو میرے جوان پتر سوتے ہوندے تو میری وڈیری جی ماں جاگ دی ہوندی ہے اہن 12 بج گئے تو سا تھوڑی دیر بعد گھر جانے تو جا کے دروازہ کھڑکائی ہوئے کہ ماں جاگ دی ہوئے ماما والے ہو ماما جاگ دی ہوندی ہے پتر دروازہ کھڑکاوان تے ماں نو پھر نہیں پتا لگ دا پتر قدم رکھے تے ماں نو دے قدمہ دے نال ماما دے دل دیاں دھڑکنا تیز ہو جاندی ہے ماما نو پتہ لگ جاندہ کہ میرا پتر آ گیا مولانا یوسف سیال کوٹی فرما دے میں ادھی رات ویلے گھر جاواں تے میں جا کے جے دروازے تے ہاتھ ہی رکھنا تے اندروں ماں دی آواز ہوندی ہے جوسبہ آگے نہیں بار لوگ حضرت صاحب کے اندنے حضور کے اندنے علامہ صاحب کے اندنے ہاتھ چوم دینے پر وہ جڑی گھر چ ماں ہے نا وہ انپڑھ بھی ہے پنڈو بھی ہے سادی بھی ہے انہوں تلفظ نہ یوسف کہنا نہیں ہوتا انہوں یوسفہ کہنا بھی نہیں ہوتا پر پیار نہ کہہ دیئے جوسبہ آگے ہیں فرما دے سن خورے کیڑے پیار نہ جوسبہ کہہ دیئے کلیجے ٹھنڈ پا دے دیئے تینو چیمہ چٹھا راجپوت رانا صاحب چٹ صاحب بٹ صاحب ملک صاحب چودری صاحب کہن والے زمانے چ لکھا بھی ہونگے پر جڑا تینو پپو تے منٹھو کہہ کے تیری ماں بلا دیئے نا یہ ماں ٹوڑ گئی نا پھر رات نو سرانے چا سر دے کے رویا کرے گا
پھر آکھے گا کوئی اونج بلاوے جو میں امی بلا دی سی، کوئی اونج پیار کرے جو میرے ابو کر دے سن، انہاں دے بعد صرف حسر تے رہ جاندیاں نے۔ پھر دل کردا کدے ہون تے میں انہاں نال پیار کراں، میں انہاں دی خدمت کر لواں، اپنی ماں تے اپنے باپ دا ادب تے احترام کرو۔ میں ممبر رسول تے بیٹھ کے دعویٰ کر رہا بیٹھ شاباش شاباش، رات ہے تسا لگا لیں گے، جا کے کوئی حساب کتاب کر لو۔ توجہ رکھو میرے والے، میں ممبر رسول تے بیٹھ کے دعویٰ کر رہا ہوں، سویرے اٹھ کے اپنی ماں دے قدم تے ابو دے ہاتھ چوم، میں ممبر تے دعویٰ کر رہا جا زمانے چ اس دن تیری کنڈ کوئی نہ لا سکے گا۔ سجاد صاحب جڑے بیلی کہندے نا کہ اسی ساتھ تعویذ دے دیو، وظیفہ دے دیو، میرے گل نہیں بنتی، میرا کم نہیں ہوندا، میری مشکل دور نہیں ہوندی۔ جب ماپے زندہ نے تو انہاں دا ترلا کر لائے تھے، جب دنیا تو ٹوٹ گئے نا تو انہاں دی قبر تے جا کے ایک باری کہے میں پریشان ہوں، میرے لیے دعا کرو۔ میرا یقین تے ایمان تو اٹھنا بعد جے تیری مشکل پہلے حل ہو جائے گی۔ ایک باری انہاں دے قدم چومتے سائی ہتھاں دا بوسہ تے لائے، تینوں پتہ بھی نہیں چلنا کہ اللہ نے تیرے واسطے کتھوں اسباب پیدا کر دینے۔ اپنی ماں دے قدم تے ابو دے ہاتھ چومیا کر، زمانے چ تیری کنڈ کوئی نہ لا سکے گا۔ میں ممبر تے بیٹھ کے دعویٰ کر رہا ہوں، نبوت اور صحابیت دے بعد جنوں بھی جوڑا مقام ملے وہ ماں تے باپ دی دعا نال ملے۔ تسی لاہور وچ وس دیو، تھوڑا جا کے جاؤ تے اگے کے دربار ہوندا پاک پتن شریف، او بر صغیر دا عظیم صوفی بزرگ حضرت بابا جی فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ۔ مسجد وچ تے محفلاں وچ نعرے لگدے نے اللہ محمد چار یار حاجی خواجہ قطب فرید حق فرید یا فرید۔ بھائی لاہوریو زمانے چ انے ولی نے تے نعرے فرید دے کیوں لگدے نے؟ سبحان اللہ، انے ولی نے زمانے چ پر نعرے فرید دے کیوں لگدے نے؟ جاؤ جا کے آج بھی پاک پتن بابے فرید دی قبر تے مراقبہ کر کے پوچھو بابا یہ مقام کتھوں لینی؟ تے بابے فرید دی آواز ہونی ہے پلا ہوئے میری ماں دا۔ او ماں جنہیں بچپن چاکھیا سی فریدہ پتر نماز پڑھیا کر، آکھیا امی نماز پڑھیے کی مل دے؟ ماں نو پتا سی انہوں شکر پسند دے، امی دے لباں چو نکل گیا پتر جے نماز پڑھیے تے رب شکر دے دے۔ اذان دی آواز آئی تے امی نو کہنے لگے امی نماز پڑھیے؟ امی سمجھ گئی، ماں نے آکھیا تو وضو کرتے میں مسلح بچھاواں۔ ماں نے مسلح بچھایا تے شکر دی پوڑی بنا کے مسلح دے نیچے رکھ دیتی۔ فرید نے نماز پڑھ کے سلام پھیرے تھے، کہ امی شکر تے نہیں ملی۔ امی نے فرما پتر جو نماز پڑھیے تو شکر مسلح دے نیچے ہوندی ہے۔ مسلح اٹھایا، شکر ملی، کھادا لطف آیا، اگلی اذان دی آواز آئی، پھر آکھیا امی نماز پڑھیے؟ امی نے آکھیا بیٹا تو وضو کرتے میں مسلح بچھاواں۔ ماں نے پھر شکر دی پوڑی بنا کے مسلح دے نیچے رکھ دیتی۔ اس ماں تو صدقے جاواں اور جنہیں شکر دیاں پوڑیاں کھلا کھلا کے پتر نمازی بنا رہا۔ فرید جدو پکے نمازی ہو گئے نا، پکے نمازی، بھائی پکے نمازی۔ تو سا غور کیتا جدو رمضان شریف دا مہینہ ہونے نا تے مسجدہ دی جتی تک جگہ نہیں بیٹھا نہ ملنی، پر جو ہی عید دا دن ہونا ہے تو نمازی کتھے گئے؟ یہ دا مطلب ہے پکے نہیں سن، پکے نہیں سن۔ میرے ایک بزرگ فرمان دے ہوندے سن آسی صاحب، ساڑھے زمانے جو مسجدہ کچھی ہوندیاں سن پر نمازی بڑے پکے ہوندے سن۔ ہن مسجدہ پکی ہو گئی، نمازی کچھے ہو گئے، پر فرید جدو پکے نمازی بن گئے نا ایک دن بارو کھیل کے آئے تے آکے تے آپ ہی مسلح بچھا کے تے آپ ہی نماز پڑھن لگے۔ امی وے کے فرمان لگی وے فرید پتر وضو تے کر لے۔ عرض کی تھی امی وضو بارو کر کے آئے، کر کے آئے، مسلح بچھایا نماز شروع کر دیتی۔ آؤ جبانو ادھر فرید نے نماز شروع کی تھی، ادھر ماں نے بھی مسلح بچھا لے آؤ۔ اما سجدے چرو کے کہنے لگی یا اللہ اج ماں دی عزت رہ جائے، اج ماں دی قدر رہ جائے، اج فتح پتر شکر نہ ملی۔ عرض کی تھی یا اللہ کدھر ماں دا راز نہ کھل جائے، عرض کی تھی یا اللہ اج ماں دی لاج رکھنے آؤ، شکر نہ ملی میرا فرید کدھر بے نمازی نہ ہو جائے۔ ماں چیخا مار کے سجدے چروئی جا رہی، عرض کر دی یا اللہ میری
لاج رکھنی نوجوان ادھر ماں سجدے چروئی جا رہی ادھر فرید نے سلام پھیرے مسلح چکیا نیچے شکر دا دریا پہ چل دائے اب آؤ دے کے کہنے لگے اماں آکی ہے اماں دوڑ کے آئی خورے شکر کوئی نہیں دیکھیا نیچے شکر دا دریا پہ چل دائے فرما دیا فریدہ اگے میں رکھ دی رہی آیا جیوں نہ رکھی فریدہ کہ میں رکھ دی ساج سائیاں آپ رکھی پتہ لگیا پاویں فرید ہی ہوئے پر پچھے دعاواں ماں دیئے انہیں داتا علی حجویری دے شہر چوسن والے ہو پاویں داتا علی حجویری ہوئے پچھے دعاواں ماں دیاں میں نے تے او بخارا شہر دی ایک ماں یاد آگئی توجہ ہے نا جی سچی دسا تے میں انہیں وقت لئے تقریر نہیں تھا کرنا آیا میں کہ میں بس جا کے حاضری لواؤں ہیں توڑا میں بیکھ رہا بزرگ بیٹھے رات تک بیٹھے ہوں میں توڑا ذوق بیکھ کے دو چار دل کردہ گلہ سنا جاما شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات نوجوان بچی دی شادی ہوئی تھی انہیں عرض کی تھی یا اللہ میں پتر دے دے پتر دے دے ماں نو چڑکا مارنا والے تو تے جد دنیا تے آیا بھی نہیں سان جدو تیری ماں نے تیرے نال پیار کیتا سی کدے درباراں تے جا کے منت من دی سی کدے سجدے جو روح کے کہندے سی پتر دے دے کدے گلے چھ طبیز پاندی سی کدے کڑویاں دوائیاں کھاندی سی کدے ڈاکٹراں تے کدے حکیمہ کل جاندی سی کدے رات نو سجدے جو روح کے کہندی سی پتر دے دے پتر دے دے تو بڑا ہو کے چڑک مار کے پیو نو پوچھنا بجی تو سامر لے کیتا کیے تینوں پتہ ہی نہیں تیری ماں تے تیرے باپ نے زندگی دیا کنیاں راتاں تے لے جاگ کے گزاریاں نے تینوں پتہ ہی نہیں تیری ماں تے تیرے باپ نے تیرے واسطے کی برداشت کیتا زندگی تو تیرے دنیا تے آیا بھی نہیں سا جدو تیری ماں تے تیرنا باپ نے تیرنا پیار کرنا شروع کر دیتا سی میری ملت نوجوانوں اس نوجوان بچی نے عرض کی تھی یا اللہ پتر دے میں گنا تے ادھا نام محمد رکھا گئی تیرے محمد دین دا عالم بناوا گی اللہ نے بڑا سونا جا لال دیتا ماں بڑے چاوانا پار رہی کہ اللہ نے میں نے سونا جا لال دیتا ہے پر جدو بچہ ٹورن پھرن دے قابل ہویا تے ماں نے ویکھیا بچہ ٹھوکرا کھا کھا کے ڈگ دے ماں نو خیال آیا ڈگ دے سارے نے پر یہ بہت زیادہ ڈگ دے غور کیتا تے پتہ چلیا بچے دیاں اکھیاں تے ہیں پر اکھیاں کے نور کوئی نہیں بچہ پیدائشی نبینا پیدا ہویا ماں نے سجدے جیسے رکھی عرض کی تھی آجا میں دانی سی منگیا میں تے منگیا سی پتر دے میں گا نبی دے دین دیالی بناوانگی ماں رو کے کہن لگی اللہ اکھا چنور کوئی نہیں ٹکرا کھا کے ڈگدہ روے گا ساری زندگی لوگاں دا محتاج روے گا کہن لگی ربا میں دانی سی منگیا میں تے منگیا سی پتر بدے میں گا میں نو عالم دین بناوانگی سجدے چرو کے کہن لگی یا اللہ تینو تیرے محمد نور دا واسطہ ہی میرے محمدیاں کھندا نور دے دے روندیاں موندی سجدے چی اکھ لگ گئی ایک سونا جا بابا خواب دے اندر آیا فرمایا بیٹی سر چک لے اللہ نے تیرے پتر دیاں کھندا نور دے دلائی عرض کی تھی بابا جی تسی کونو فرمایا میں اللہ دا نبی ابراہیم خلیل اللہ ماؤ اماں نے سر اٹھا کے بیٹا پتر دیاں کھندا نور آ گیا یہ اوہی بچہ ہے جنہوں نبی دی 6 لکھ حدیث زبانی یاد ہے آج دنیا جنہوں امام بخاری کہندی آج دنیا جنہوں امام بخاری کہندی ہے نا اتنے نبی نہ پیدا ہوئے تھے جا جا کے آج بھی امام المحدثین امام بخاری کو لو پوچھ لے قبر چو آواز آوے گی آج جڑا میں امام بخاری ہے نا کہ پلا ہوئے میری ماں دا وہ جڑی ماں نے رب کو لو اکھاں لے دیتیاں تو نور لے دیتا پتہ چلے آپ ہمیں کو کتنے بھی مرتبے والا ہوئے پیچھے دعاواں مادیاں نے پیچھے دعاواں مادیاں میں اکثر گل کرنا اور تحدیث نعمت دے طور تے عرض کرنا کہ میں ساری دنیا دی آخری نکر تک نہ ہو کے آگیا میں اپنی زندگی جڑے بھی مرتبے والے نو ملیا نہ مقام والے نو ملیا میں انہوں ضرور پوچھے مقام کتھو لے آئی تے میں نو تنہ گلہ چو ایک گلہ کسی نہ کسی نے ضرور رکھی ہے کسی آکھے میری ماں دی دعا ہے کسی آکھے میرے باپ دی دعا ہے تے کسی آکھے میرے مرشد دی دعا ہے
مینو ایک بار بھی زندگی چ کسی آ نہیں آکھا کہ آسی صاحب اس مرتبے تے میں اپنی محنت نال پہنچے ہوں. محنت بڑے کر دے محنت بڑے لوگ کر دے پر مرتبے تے وہ پہنچ دے جنہاں نو کسی دیاں دعاواں لگ جاندیاں نے دعاواں لگ جاندیاں نے. قابلیت ہور چیز ہوندی ہے قبولیت ہور چیز ہوندی ہے. قابلیت بڑیاں بڑیاں چے بڑے بڑے قابل زمانے چ رولدے پھردے نے پر یقین کر قبولیت انہاں نو ملدی ہے جنہاں دے پیچھے کسے سائیں دیاں دعاواں ہوندیاں نے. دعاواں والے تر جاندے دعاواں والے تر جاندے. اے تہاڈے لاہور دے اندر تہاڈے قریب آگے ٹر جائیے تے اگے ڈی ایچ بحریہ ٹاؤن ویلنسیا کیڑے کیڑے تساں کالونیاں اتھے بنائیاں نے. اتھے 10 مرلے دا پلاٹ خریدنا ہوئے نا تے بندے دی جیب وچ کروڑاں روپے ہونے چاہیے تے جڑا خرید لوے تے محلے والے کہندے نے 1 کروڑاں پتی ہے ایدے کول ڈی ایچ جو کول بحریہ ٹاؤن چ 10 مرلے دا پلاٹ ہے. یہ دا مطلب ہے زمین دے اوتے جدے کول 10 مرلے دا پلاٹ ہوئے وہ بندہ بڑا امیر ہوندا ہے. تیری تے میری امی کنی امیر ہے وہ جدے قدمہ تھلے رب دی ساری جنت ہے. ایڈی امیر مائی ساری زمین تے آسمان کٹھا کریے تے جنت دے 1 انچ دے برابر نہیں 1 انچ ٹکڑے دے برابر نہیں تے مائی دے قدمہ تھلے ساری جنت ہے. کدے غور کیتا جے لاہوری ہو ایڈی امیر مائی ساری زندگی کپڑے ساڑے ابو دے دوے جتی ساڑے ابو دی پالش کرے روٹی ساڑے ابو دی پکاوے ساڑی ماں باپ دے قدم دبا کے تے اپنے آپ تے ناز کرے کہ میں اپنے شوہر دی خدمت بھی کرنی نا. میں نے سچی دسی ایڈی امیر مائی جدی نوکری کر دی وہ بابا کنہ کو امیر ہوئے گا. سبحان اللہ. اس بابے دی کنی کو شان ہو جدیاں ماں بھی نوکریاں کرے جدیاں ماں بھی نوکریاں کرے. یہ دا مطلب ہے ماں بڑی شان والی ہے پر ابے دی تے کیا ہی بات ہے بھائی. پورا قرآن پڑھ کے ویکھ لو پورے قرآن چ رب نے کدھر ماں دی قسم نہیں چکی. عظمتاں ماں دیاں بڑیاں بیان کیتیاں نے پر رب نے قرآن چ کدھر ماں دی قسم نہیں چاہی. پر جدو آئی نا بابے دی واری تے اللہ نے قرآن مجید وچ فرمایا ووالدی وما ولد. اللہ فرماتا مینوں قسم والد دی مینوں قسم باپ دی. عرض کیتی یا اللہ تو تے لم یلد ولم یولد شان والا تیرا تے باپ ہی کوئی نہیں قسم کدی چکنا ہے. اللہ فرمایا میرا تے باپ کوئی نہیں پر میں تیرے ابو دی قسم چک کے دسنا چاہنا اس ابو دا حیا کریے دا رب بھی حیا کردا ہے. اس ابو دا حیا کریا کر ادھا رب بھی حیا کردا ہے. اوے باپ دیا کیا شانہ ہو جدیاں ماں بھی خدمتہ کرے جدیاں ماں بھی نوکریاں کرے. اس بابے دی کیا شان ہے اپنی امی دے ہاتھ چمیا کر اپنے باپ دے ہتھاں دا بوسہ لیا کر. زمانے دا کوئی دکھ تیرے قریب نہیں آوے گا. عارف گڑی رحمت اللہ نے فرما دلے ماں مرتے ماں پہ مکی دے پیر مرن بیڑا ویلا باپ مرے اے محمد بخشاؤ مک جاندہ جے میں لاؤ بھائی باپ مرے تے محمد بخشاؤ مک جاندہ جے میں لاؤ. اے باغ دے وچ ہری اللہ پھر دا ڈالی ڈالی اے جنہ باغاں دے مر جان مالی پھر رب انہاں دا والی. تائی جنہ باغاں دے مر جان مالی پھر رب انہاں دا والی. جڑا
جڑا تیرے بیڑے دا باغ تیری ماں نے لگایا نا، اس باغ دا مالی باپ ہے. مالی ٹر جاون نا تے باغ اجڑ جاندے نے. جنہ باغاں دے مر جان مالی، پھر رب ہی انہاں دا والی. امی تے ابو دے نال پیار کریا کرو. یہ میٹھا جا میوہ رب کو واری دیندا ہے. مینوں کہہ رہے نے کہ حضرت داعیہ قلبی والا ان واقعہ سنا دو آخر کے بس وہ سن لو تو پھر میں اجازت چاہوں. نبی کریم علیہ السلام مدینہ طیبہ دی گلی چ جا رہے. ایک سونا جو نوجوان ملیا جدا نام داعیہ قلبی. علماء فرماندے ہیں کہ وہ اتنا حسین کہ وہ اپنے چہرے تے نقاب رکھدا سی کہ کوئی عورت حسن ویکھ کے فتنے چ مبتلا نہ ہو جائے. علماء فرماتے ہیں اتنا سونا سی کہ دے قبیلے دیاں عورتاں دروازے پیچھے چھپ کے دا رستہ اڈیک دیاں سن کہ کدو گزرے تے ویکھ لگے. اتنا سونا. وہ کنا کو سونا ہوئے گا جڑا میرے نبی نو سونا لگا ہوئے گا. اللہ نے جبریل نو فرما جبریل ہن جدو میرے ماہی کل جایا کرے نا تے سورت داعیہ قلبی دی لے کے جایا کر. عرض کیتی یا اللہ کیوں؟ فرمایا یار نو سونا لگدا ہے نا تے جڑا یار نو سونا لگدا سانو وہی سونا لگدا ہے. وہ اتنا سونا لگا کہ رات نو نبی کریم نے سجدہ جو دے واسطے دعا کی تھی تے عرض کی تھی اللہم ارزق الاسلام داعیہ قلبی. عرض کی تھی یا اللہ ایڈا سونا بنائے تے دوزخ وچ ساڑن بھی بنائے انہوں میری غلامی دے دے میں انہوں جنت دا وارث بنا دے وہاں. رات نو میرے نبی نے سجدے چ دعا کی تھی صبح داعیہ قلبی روندی میرے نبی دے خدمہ چاہ گئے. آکے عرض کی تھی یا رسول اللہ میں 700 افراد قبیلے دا سردار ہاں. میں کلمہ پڑھ لیا تو سمجھو 700 لوگوں نے پڑھ لیا. انہوں اللہ دا پیغام سناؤ. نبی کریم نے اللہ دی وحدانیت اور حضور علیہ السلام نے اپنی ختمی نبوت دا اعلان سنایا. داعیہ قلبی نے عرض کی تھی سونے میں کلمہ تے پڑھ لوں مگر میں گناہ اتنے کتنے تیرے رب نے میں معاف نہیں کرنا. سید عالم نے فرما تو میرا کلمہ پڑھ میرا رب نے ایگریمنٹ جڑا میرا ہو جے رب انہوں کچھ نہیں کہندا. انہیں کلمہ پڑھیا تھے مسلمان ہو گئے مگر روئی جا رہے. حضور نے فرمایا کیوں رونا ہے؟ عرض کی دیا حبیب کردگار عجب گناہ یاد ہے تیرے رب نے کو نہیں معاف کرنا. فرما وہ بھی سناؤ. عرض کی دیا سید عالم میں جڑے قبیلے دا سرداراں اسی پتر پالے نے ہاں تے بیٹیاں زندہ ہی دفن کر دے ہاں. میں اپنے قبیلے دیاں 70 بچیاں زندہ دفن کر کے آیا ہوں. آج بھی کئی لوگ ایسے نے کسی دے گھر بیٹی پیدا ہو جائے نا تے کہندے نے بڑا افسوس ہوا ہے تھوڑے گھر پھر بیٹی پیدا ہو گئی. بیٹی دیوں تے افسوس کرنے والے تو اس نبی دا کلمہ پڑھیا جس نبی دے گھر چوتھی بیٹی فاطمہ پیدا ہوئی فرشتے مبارکہ دینا ایسا. قرآن مجید جا اللہ نے فرمایا یہب لمن یشاء اناثا و یہب لمن یشاء الذکور. اللہ فرماتا میں جنوں چاہاں بیٹیاں دیواں تو جنوں چاہاں بیٹے دیواں. رب نے قرآن چا پتران دا ذکر بعد چا کیتا تے دیاں دا ذکر پہلے کیتا. گرامی قدر حضرات میرے نبی رون لگ پہ تھے. جبریل آ کے عرض کی تھی سونے انہوں کہہ دے پچھلے گناہوں دی معافی ہے تے آئندہ نہ کری. معافی میں لگی داعیہ پھر رو رہے. فرمایا کیوں رونا ہے؟ عرض کی تھی سونے عجبی کو گناہ یاد ہے تیرے اللہ نے وہ نہیں معاف کرنا. فرمایا وہ بھی سنا. عرض کی تھی سونے میں ہندوستان تجارت لے جا رہا کئی سال واسطے تے بیوی نو کہہ کے گیا یا پتر ہویا تے پارلمی بیٹی ہوئی تے زندہ ہی دفن کرا دیں. چلا گیا کئی سال دے بعد آکے گھر دا دروازہ کھٹکایا تے چھوٹی جی بچی نے دروازہ کھول لیا. بچی میں نے پوچھ رہی ہے تو کون ہے؟ میں پوچھا تو کون ہے؟ تیاں والے بیٹھے ہو تیاں نو پیوہاں تے بڑے مان ہو دے جے. کوئی بھائی بہن نو جھڑک مار دے وے نا تے بڑیرا جب باپ تڑپ کے کندر نہ جھڑکا مارو تو اڈا کچھ نہیں کھاندی ہے دا پیو اجے جوندہ ہے. اس ویلے تیاں دل چکندی ربا میرا باپ جوندہ ہی رہے. تیاں دے مان باپ ہوتے نے تیاں پیوہاں دے سر تے بڑیاں موجاں کر لیں دیا نے. گرامی قدر حضرات داعیہ قلبی نے عرض کی تھی سونے میں بچی نے پوچھا تو کون ہے؟ بچی اپنا نام نہیں دسیا. بڑے ناز نہ کہنے لگی میں اپنے ابو دی بیٹی ہوں. میں اس گھر دے مالک دی بیٹی ہوں. عرض کی تھی سونے میرے لباں چو نکل گیا جو گھر دے مالک دی بیٹی ہیں تے گھر دا مالک تے میں وہاں. میں اس گھر دا مالک ہاں. عرض کی تھی کملی والے نہ یکھے بچی نے میری لتانو جب مار لے آؤ تے رو کے کہنے لگی بابا کتے ٹھر گیا سے
میں تے تیریاں رواں ویکھدی رہی ہوں میں تینوں واجاں مار دی رہی ہوں عرض کیتی سونیا بچی نو دھکا مارے آؤ اپنی بیوی نو پوچھے کون ہے او دی ماں نے ہاتھ جوڑ لے کہن لگی دایا مرینا تیری بیٹی اپنی ماں دی جان ہے عرض کیتی سونیا بچی دی صورت میرے نال مل دی ہے میرے خون نے کھولا مارے آؤ دل کی تا بیٹی نو سینے نہ لگا لواؤ پھر خیال آیا لوگوں نے آکھنا ہوئے ساڑیاں دفن کر درے آئے اپنی نو سینے نہ لگا کے رکھے آئی اپنی بیوی نو یکے نو تیار کر دفن کرے آواں کوئی میں نو بیٹی دا باپ نایا کھے عرض کی تھی سونے او دی ماں نے قدم پر لے کہن لگی دایا مرینا ایدی ماں مر جائے گی بڑے چاون پال دی رہی ہوں عرض کی تھی سونیا بیوی نو دھکا مارے آؤ اپنی بیٹی نو لے کے جنگل بل جا رہے آؤ او بیٹی راج میرا منہ چم دی ہے میں نو پیار کر دی ہے لالے کہندیے بابا کتے ڈر گیا سے میں تیریاں راواں ویکھدی رہی ہوں میں تینوں واجاں مار دی رہی ہوں تے بابا آ گیا ہے کھلونے لے کے نہیں آیا آجا بازار میں نو کھلونے لے دے بابا جوڑے لے کے نہیں آیا آجا میں نو بازار جوڑے لے دے بابا کدے نان کے نہیں گئی آجا نان کے چلنے آؤں عرض کی تھی سونے بچی نو میرے آمد چاؤ چڑے نے میں بچی نل بول دائی نہیں کملی والی جنگلی آیا ہوں بچی نو دھوپے بٹھا کے دی قبر کھود رہے آؤں او بچی اپنے دو پٹے ناول میرا پسینہ صاف کر دیئے میں نو پانی پیلان دیئے نالے کہن دیئے بابا چھویں آ جاؤ بڑے سالہ دت کے آیا ہے آجا گھر چلنے آؤ عرض کی تھی سونے میں بچی نل بول دائی نہیں کملی والی قبر تیار رہی بچی قریب آئی میں قبر جدک مارے آؤ بچی دیاں چیخ نکل گئی آؤ نے مٹی پاندہ رہے انہیں نکے نکے ہاتھ جوڑ لے کہن لگی بابا مرینا میں تیریاں رواں ویکھدی رہی ہوں تے بابا مرینا تے میری صورت چنگی نہیں لگی کدے سامنے نہیں آوانگی تے بابا مرینا میں جوڑے بھی نہیں ہوا گدی بابا مرینا میں کھلونے بھی نہیں ہوا گدی بابا مرینا میں نان کے بھی نہیں جاندی عرض کی تھی سونیوں بابا بابا کہندی رہی ترسنا آیا میں مٹی پاندہ رہے آؤ عرض کی تھی کملی والے آج بھی رات نو لیٹنا کنا چخ دیاں بابا بابا دیاں بازائیں دیاں انہیں عرض کی تھی سونے انہیں نکے نکے ہاتھ جوڑے نے کہن لگی بابا یہ بھی نہیں کہندی مارینو تیری بیٹی ہم اور جاؤ پر جاندی بار دس جاؤ میرا قصور کی ہے عرض کی تھی کملی والے ترسنو آیا نکے نکے ہاتھ جوڑ کے روندی رہی کملی والی آؤ بچی دایا آخری ویلا آیا انہیں آؤ سامان بل بیکھے آؤ کہن لگی نیلی چھت دے امال کھاؤ انہاں بیٹیاں نو پیدے ہی کیوں کرنا ہے کدوں تک مردیاں رواں آؤ کہن لگی ربا میں سنیا تیرا ایک نبی آنا ہے انہیں آؤ کہ بیٹیاں نو سینے نال لاؤنا ہے کہن لگی آؤنا والی آؤ ذرا جلدی آ جاؤ دیاں مر چلیاں نہیں عرض کی تھی سونیاں بچی دفنے ہو گئی تیرے آقائیں نارے سرکار دی داڑھی مبارک ترے ہو گئی صحابہ دھڑا مار کے رو رہے اے پتران لئی اے دھیاں لئی پردیس بے بابلے اے پتران لئی جاگیراں چپ رہنا کچھ نہ کہہ
تقدیراں کسے نے آکیا دائیا کل بھی چپ کر جا کیوں پیا نبی نور لانا میرے آقا نے فرمایا دائیا آؤ ایک باری پھر اس بیٹی دی گل سناؤ جڑی محمدیوں ڈی کہیں کر دی ٹر گئی فرمایا میں نے پھر سنا انہیں دوسری باری گل سنائی فرمایا ایک باری پھر سنا تین باری گل سن کے حضور نے فرمایا جنہوں رب دو بیٹیاں دے بے ایک دیچ فرمایا تین بیٹیاں دے بے ایک دیچ فرمایا دو بہنہ دے بے فرمایا میری سنت سمجھ کے بیٹی تے بہن نال پیار کر کے دی شادی کرے فرمایا جنت جو میرے اتنا قریب ہوئے گا جی میں شہادت دی انگلی تنال دی انگلی ہوں دی ہے جس ویلے تشریف لے آیا کل عالم دوالی دیاں نبی عزتاں ملیاں بھر گے کسے خالی اللہ تعالیٰ ساڑی سارے دی حاضری قبول فرمائے جنہ دے ماں پہ زندہ نے اللہ سے تو تندرستی والی زندگی اولاد نو عدم تے خدمت دی توفیق عطا کرے جنہ دے ٹوڑ گئے اللہ انہوں نے قبرہ منور کرے اس قبرستان سے جتنے بھی حضور دے غلام لیٹے نے اللہ تمام دی بخشش و مغفرت فرمائے آمین وآخر دعوایا الحمدللہ رب العالمین اللہم صلی علی سیدنا مولانا محمد وعلی آل سیدنا و مولانا